میرے کو ننکانے دا پسن والا ننکانے دے اندر 5 گردوارے کتنا زیادہ پروٹوکول سکھانو دیتا جاندہ ہے وہ ویر تو جاندہ ہی نہیں وہ بھائی تینوں پتہ ہی نہیں تیرے تے ظلم کس طرح دا ڈھایا گیا تیرے تے ستم کس طرح دا کیتا گیا وہ بیان کی کردہ ہے اگے کھیتاں دے اندر چھپے ہوئے سکھ آ کر کے حملہ آور ہو جایا کر دے سن خاندان والے کہن لگے اللہ بخجا بیٹی نو چپ کروا بیٹی نو کہے اچھی آواز نہ کردے اچھی روے نہ یہ بیٹی تیری روئے گی تھلے ٹرک تو اتار دیواں گیا ساریاں گیا جانا دا دشمن نہ بن اکیو بچی بیمار ہے نہ کام کوششاں بچی نو چپ کران دیاں کی دیاں جا رہی ہیں سارے فیصلہ کی کرتے نے اکے ساریاں دیاں جانا نہ لگو سکھا جان گے آ کر کے تگائیاں میں چاہ دین گے گردنا اتار دین گے اس بچی نو اتارو ٹرک تو تھلے اکے میں اپنی تیر پکڑنا پکڑ کر کے میں بازو دے نال لگا کر کے میں دور لے جانا ہاں میں دور لے جا کر کے اب ایک بیٹی دی قربانی پاکستان تینوں بڑھیا ہویا ملیا پاکستان دے بارے تو کی جاننا ہے نوجوانہ آج تو تے کلا دے چنڈے بنوا کے آج تو تے موٹر سائیکلاں دے سلنسر اتار کر کے تو تے ملی نغمے گوندا پھرنا ہے تینوں پتہ ہی نہیں وہ ویر اس ملک دے لئی کنیاں قربانیاں پیش کیتیاں گئیاں آکے میں بیٹی نو انگلی دے نال لگایا میں دور جا کر کے درخت دے تھلے بیٹھا ہونا میں بیٹی نو درخت دے تھلے بیٹھا کر کے میں بیٹی دے سر دے اتے ہاتھ رکھنا میں بیٹی دے سر دے ہاتھ رکھ کے میں دینا لے بیٹی اللہ دے حوالے میری بیٹی پاکستان تو قربان میری تھی پاکستان تو قربان لو بیٹی اللہ دے حوالے رب دے سپردے اکھے میں جدل ٹرک وال دوڑنا ماں وہ میری بیٹی آ کر کے میریاں لتاں دے نال چمٹتی ہے چمٹ کر کے مینوں سوال کرتی ہے بابا جان کیا اس پاکستان دے اندر میرے واسطے جگہ نہیں کیا اس اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدير آمنت بالله صدق الله العظيم ہر قسم دی تعریف توصیف کبریائی بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے جو اکیلا ہے بے نیاز ہے بے پرواہ ہے جویں چاہے جس طرح چاہے جس حال وچ چاہے سب کچھ کرن تے قادر ہے جنہوں چاہے عزت عطا فرمائے جس نو چاہے عزت عطا فرما کے دوبارہ ذلیل کرن تے بھی قادر ہے ساریاں تعریفاں اس اکیلے اللہ واسطے جو اکیلا تنہا پوری کائنات دا حکمران ہے جنہوں چاہے رزق عطا فرمائے جس نو چاہے غربت دیوے او دی اپنی مرضی مختصر حمد و ثنا تو بعد درود السلام
آقائے دو جہاں، امام کائنات، امام الہدا، والی بطحا، امام الاولین، امام الآخرین، امام الحرمین، امام القبلتین، جد الحسن والحسین، رب دے پیارے محبوب، رب دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر تے معزز سامعین حضرات، آج دائے خطبہ جمعۃ المبارک قابل قدر، قابل احترام محب علماء محترم بھائی محمد زاہد فاروق ڈوگر صاحب، فضیلت الشیخ محترم حافظ نذیر احمد صاحب اور دیگر جماعت دے ساتھی، میں نامہ تو واقف نہیں، دعا ہے اللہ اس مسجد نو قیامت دے در و دیوار تک آباد فرمائے۔ جتنے دوست احباب اس گھر دے لئی آبادی دی کوشش کردے نے، اللہ انہاں دے گھرانوں آباد فرمائے۔ جو مینوں موضوع دتا گیا، بیٹی دی عظمت، بیٹی دی شان، بیٹی دا مقام، پہلی بات، پہلی گزارش نو سن لیجئے، انسان دے کول ہر چیز ہوئے، بنگلہ بھی ہے، گڈی بھی ہے، بینک بیلنس بھی ہے، جے اگر او دے کول اولاد نہیں، رب دی قسمیں سب کچھ بیکار ہے۔ اولاد دی ضرورت تے نبیاں نو بھی ہیں، نبیاں نے بھی رب کولوں منگی اولاد۔ اولاد دین والا کون ہے؟ اللہ دا قرآن حق دا اعلان ہے۔ ذرا توجہ دے نال، جمعہ دا وقت مختصر ہویا کردا ہے، اللہ دا قرآن اعلان کر رہا ہے، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ لِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ والارض، زمین تے آسمان دا بادشاہ او کلا اللہ، او کلا اللہ، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، اپنیاں مرضیاں تے آوے جو چاہے پیدا فرمائے، یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، اپنیاں مرضیاں تے آوے بیٹیاں دے وے، اپنیاں مرضیاں تے آئے بیٹے دے وے، اپنیاں مرضیاں تے آئے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، نہ بیٹی دے وے تے نہ بیٹا دے وے، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، بانج کر چھڑے، زندگی گزر جائے منگ دیاں رب کہندے نے میں قسمت دے اندر اولاد لکھی نہیں، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ۔ آئیے کون ہے او ذات، میں راج کے قرآن پڑھنا چاہنا، میں قرآن دا دیوانہ، میرے ہاتھ دے اندر اللہ دی پاک کتاب ہے، کون ہے بادشاہ، اللہ دے قرآن دا پہلا مقام، او دلانو تھام کے سنو رب دے قرآن نو، رب فرما رہے نے قُلِ اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ قرآن دا دوسرا مقام، رب فرما رہے نے اللہ کلا بادشاہ، رب فرما رہے نے
तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन क़दीर। अपनियां मर्जियां ते आए बेटियां ता फरमाए, अपनियां मर्जियां ते आए बेटियां देवे, अपनियां मर्जियां ते आए रलवियां बारिशां पा देवे, अपनियां मर्जियां ते आए ना बेटी देवे ते ना बेटा देवे। आ मेरे वीर सुन ध्यान नाल, अगर जे रब बेटियां दे देवे, अगर जे रब बेटी अता फरमा देवे, फिर ओनू बुरा महसूस नहीं करीदा। आओ क्योंकि मेरा मौजू बेटी है। आइए सुनिए ध्यान नाल, इस माशरे दे अंदर बड़े जुल्म दी बात, बड़े सितम दी बात, मेरा मौजूदा माशरा रब दी कसम मुशरिकीन मक्का दे नाल भी बदतर हो चुकिया है। अल्ट्रासाउंड करवाया, पता की चलिया घर दे अंदर बेटी होने वाली है। फिर लोग जो सलूक करते ने, उस बेटी दे टुकड़े टुकड़े करके निकालिया जाता है। उस बेटी नू, उस जान नू टुकड़े टुकड़े करके जाया किया जाता है। अल्लाह दा कुरान है, हक दा ऐलान है। और सुन लो ध्यान नाल, जदन मुशरिकीन मक्का नू पता चलदा सी, व इदा बुशिरा अहदुहुम बिल उनसा ज़ल्ला वजहुहु मुसवद्दन व हुवा कज़ीम। जदन उन्हां नू पता चलदा सी, जदन उन्हां नू खुशखबरियां दित्तियां जांदियां सन, घर दे अंदर बेटी हुई है, घर दे अंदर बेटी पैदा हो गई है। जदन खुशखबरियां दित्तियां जानियां, वाइजा बुशिरा, लोगों मेरी गल नहीं, फैसला बादिया मेरी गल नहीं, और रब दा कुरान जे, हक दा ऐलान जे, 14वां पारा जे, ध्यान नाल सुन लिया जे। वाइजा बुशिरा अहदुहुम बिल उनसा ज़ल्ला वजहुहु मुसवद्दन व हुवा कज़ीम। वो अपने चेहरिਆਂ ਨੂੰ छुपाਉਂਦੇ फिरदे सन, उन्हां दे चेहरिਆਂ ਦੇ ਉੱਤੇ स्याही उतर आ जाया करदी सी। बेटी ਦਾ नाम सुन के उन्हां दे चेहरे बुरे हो जाया करदे सन। मेरा भी मौजूदा माशरा रब दी कसम है, उन्हां मुशरिकीन मक्का दे नालों असी अगे बढ़ चुके हैं। घर दे अंदर पता चलदा है, घर दे अंदर बेटी होने वाली है, घर दे अंदर ऐलान की हुंदे ने, घर दे अंदर खामद की फैसला करदा है, नी मेरी घर वालिए मैनू बेटी नहीं चाहिदी, मैनू ते बेटा चाहिदा है। इस बेटी नू दुनिया तो आउण तो पहला ही इस नू जाया कर दिता जाए, ये टुकड़े टुकड़े करके इनू कतल कर दिता जाए। रब फरमा रहे ने, वाला तक़तुलू औलादकुम। लोगों मेरी गल नहीं, मैं तेनू किस दर्द दे नाल बयान करके जावां, मैं तेनू किस दुख दे नाल बयान करके जावां। रब कह रहे ने, वाला तक़तुलू औलादकुम, अपनियां औलादां नू कतल ना करो, फैसला बादियो, अपनियां औलादां नू जाया ना करो मेरे वीर, अपनियां बेटियां नू कतल ना करो। वाला तक़तुलू औलादकुम, अपनियां बेटियां नू किस बेदर्दी दे नाल कतल कर दिता जांदा है। हालांकि तेरियां बेटियां तेरे लई रोशनी दा जरिया ने, हालांकि ते बेटियां तेरे लई बहारां ने। मेरे सामने वो भी वाकया किताब देना, किताब दा नाम सच्चे वाकयात बैतुस्सलाम अल रियाज सऊदी अरब पाकिस्तान, ये तो छपन वाली किताब, किताब दा नाम सच्चे वाकयात, सफ़ा नंबर 61। ओदे उत्ते अल्फाज ने, वो दिलां नू थाम के सुनना, फैसला बादियां धीयां ते तेरे लई रोशनी दा जरिया बनदियां ने, बेटियां ते तेरे लई नजात दा जरिया बनदियां ने। सऊदी अरब दा रहने वाला बंदा अपनी जिंदगी दा वाकया बयान करदा है, आंदा कि रब ने मैनू बेटी अता फरमाई, मेरी जिंदगी फहाशी दे अंदर गुजर रही सी, मेरी जिंदगी उरयानी दे अंदर गुजर रही सी, मैं शराबां पी पी के अपनी जिंदगी नू बर्बाद कर रहा सा। आखे मैं घर दे अंदरों निकलना हर रोज इशा तो बाद, आखे मैं जदन निकल जाना अपने फजूल दोस्तां दे अंदर बैठना, मैं शराबां भी पीनियां, मैं जुआ भी खेडिया करना, मैं अपनी जिंदगी नू बर्बाद कर रहा सा।
ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਰੱਬ ਨੇ ਮੈਨੂੰ बेटी अता फरमाई। आखि उस बेटी की उम्र 5 साल हो गई। चलदियां चलदियां आंदा एक दिन वो भी आउंदा है, मैं घर दे विचों बाहर निकलिया होया, अद्धी रात दा वक्त हो जांदा है, तहज्जुद दा वक्त हो जांदा है। आखि तहज्जुद दा सहरी दा वक्त है, 3 बजे दा वक्त है। मैं वापस घर आउणा वो वक्त जिहदे अंदर लोग रब दे कोलों गुनाहां तों माफियां मंग रहे हुंदे ने। इहो वक्त है सहरी दा वक्त, जदन रब्बुल आलमीन अपने दोने हाथ फैला करके अल्लाह कह रहे हुंदे ने, है मेरे कोलों कोई इस्तिगफार करने वाला, मैं उस बंदे नूं माफ कर देवां। है मेरे कोलों कोई रिज़क मंगण वाला, मैं अपने बंदे नूं रिज़क अता फरमा देवां। है को मेरे कोलों माफियां दा तलबगार, रब नूं आखिया कर तहज्जुद दे वक्त आखिया कर, ए पापियां किन्ने को गुनाह करेगा, किन्नी को जिंदगी गुनाहां दे अंदर गुजारेगा। रब नूं आखिया कर मेरे कोल बाम दे अंबार अल्लाह तेरी सिफत सत्तार गफ्फार अल्लाह मेरे कोल बाम दे लखां खजाने तेरे कोल बख्शिश दे लखां बाने। है माबूद मेरा तू हाजत रवाएं, है माबूद मेरा तू हाजत रवाएं, तू हाजत रवाएं, तू मुश्किल कुशाएं, कब्र दे अजाबों तू कर दे आसानी, तेरी मेहरबानी तेरी मेहरबानी। तहज्जुद दा वक्त आखे मैं घर दे अंदर दाखल हुन्ना, 5 साला मेरी बेटी आखे मेरी बीवी आखे गहरी नींद दे अंदर सुते होए जाना, मैं कमरे दे विच दाखल हुन्ना। मैं कमरे दे अंदर दाखल हो के मैं उस फिल्म नूं लगा लेना, जिस फिल्म दा नाम लेना भी मिंबर दे उत्ते गुनाह है। मैं उस फिल्म नूं वेखना शुरू कर देना। मैं दरवाज़ा बंद किया होया है, अचानक मेरा दरवाज़ा खुलदा है, आखिर मेरी 5 साल बेटी अंदर दाखल हुंदी है। अंदर दाखल हुंदियां दे नाल पहली बात कर दी है, अब्बा जान कदन शर्म करोगे अल्लाह कोलों, अब्बा जान कदन शर्म करोगे अल्लाह कोलों, बाबा जान कदन शर्म करोगे अल्लाह कोलों। आखिर जदन मैं इन्हां लफ्ज़ां नूं सुनना वा मेरे उत्ते कप कपी तारी हो जाती है, मैं कंबना शुरू कर देना। अज मेरी 5 साल बेटी मैनू कह रही है, बाबा जान कदन शर्म करोगे अल्लाह कोलों, बाबा जान कदन शर्म करोगे अल्लाह कोलों। आखे मैं कंबना शुरू कर देना वा। मैं इसे कफीयत के अंदर बैठा, मैं फिल्म नू बंद कर देना। जदन मैं बाहर निकलना, मैं निकल के देखना की वो मेरी 5 साल बेटी दोबारा फिर आ करके नींद दिया गोश के अंदर चली जाती है। आखे मैं सोचना शुरू कर देना, सोचदियां आखे मैनू 7 साल गुजर चुके सन, मैं कदी रब दे दर ते चुकिया नहीं सी। मैनू 7 साल गुजर चुके सन, मैं रब दे दर तू बेगाना होया सा। अज मेरी बेटी ने मेरे जमीन नू झंझोड़ छड़िया है। इन्हां सोचां दे अंदर मैं मगन हाँ। अचानक करीबी मस्जिद दे विचों आवाज़ आउंदी है, तू ते मैं भी बड़ियां अज़ानां सुनियां होणगियां। अज़ान दी आवाज़ आउंदी है, अल्लाहु अकबर अल्लाहु अकबर। अगों अल्फाज आउंदे ने, अस्सलातु खैरुम मिनन नौम, नींद दे नालों नमाज बेहतर जे, नींद दे नालों नमाज बेहतर जे। आखे मैं खड़ा होना उस हालत के अंदर, मैं खड़ा हो करके मैं वुदू कर लेना, वुदू करके मैं मस्जिद के अंदर चला जाना। मैं जा करके नमाज अदा करना, नमाज अदा करके मैं रब दे सामने अपनियां गुनाहां दियां माफियां दे मैं रब दे सामने आरज़ूआं करना, माफियां मंगना वा। आखिर वो भी लम्हात आउंदे ने, मैं घर दे अंदर वापस आना, घर दे अंदर वापस आके मैं दोबारा काम ते चला जाना। सारा दिन मैं काम ते
رہنا میرے کنا دے اندر ایکو ہی آواز گونج رہی ہے بابا جان کدن رب دے کولوں شرم کرو گے او کی جاننا ہے بیٹیاں تے تیرے لیے رحمت نہیں او کی جاننا ہے انہاں بیٹیاں نو پیدا ہون تو پہلا انہاں دے گلے کٹ کے مار دین والے او ظالموں بیٹیاں تے تیرے لیے روشنی دا منار نہیں بیٹیاں تے تیرے لیے نجات دا ذریعہ نہیں میرے کنا دے اندر آواز پہ رہی ہے کہ ظہر دا وقت ہو جاندا ہے میں ظہر دی نماز ادا کرنا ظہر دی نماز ادا کر کے میرے تے تھکاوٹ جی تاری ہو جاندی ہے میں گھر جا کے کہ میں نیند پوری کرنا چاہنا نال میں جا کر کے اپنی میں بیٹی دا شکریہ ادا کراں میں جا کر کے اج مینوں بڑیاں محبتاں نے اج تے بڑے پیار آ رہے نے میرے اکھے قدم گھر ول اڑدے جا رہے نے چل دیاں میں جدن گھر دے قریب پہنچنا وا میں ویکھنا کیاں میری گھر والی میری بیوی میرے گھر تو بعد دروازے دے اگے کھڑی ہے میرے گھر دے سامنے کچھ لوگ جمع نے اکٹھے ہوئے نے میں حیران ہاں لوگوں آندراں تے بوجھی جایا کردیاں نے آندراں تنوں تے پتہ چل ہی جایا کردا ہے میں جلدی دے نال گھر دے دروازے تے پہنچنا میری بیوی پہلا سوال کردی ہے میرے گھر والیاں میں تینوں کافی فون کیتے نے کتھے مصروف جائیں کتھے گیا جائیں میں کہنا خیر تے اگو بیوی جڑا مینوں بات کر دیئے کہ میرے پیراں تھلیوں زمین نکل جاندی ہے بیوی کہندی ہے جو رب نے بیٹی عطا فرمائی سی اور رب نے اپنے کول بلا لئیے رب نے لے لئیے کہ میرے پیراں دے تھلیوں زمین نکل گئی مینوں جھنجھوڑن والی مینوں ہدایت دا رستہ دکھان والی او میری پیاری بیٹی او میرے جگر دا ٹکڑا او میری لاڈلی بیٹی میں تیرا کس طرح شکریہ ادا کراں میں تینوں اج کیویں کلیجے دے نال لگاواں میں کار دے اندر داخل ہونا وا کار دے اندر داخل ہو کے میری بیٹی دنیا تو جا چکی ہے میں او دی پیشانی تے بوسے دینا وا اج تے ہن او بیٹی تے بات کرن والی بھی نہیں او میرے ویر اکھے میں اپنی بیٹی دی نماز جنازہ ادا کرنا نماز جنازہ ادا کر کے بیٹی نو قبر دے اندر رکھیا جاندا ہے قبر دے اندر رکھ کے حالی بھی کنا دے اندر اوہی آواز نے بابا جان کدن شرم کرو گے اللہ کوڑوں بابا جان کدن شرم کرو گے او میرے ویر بیٹیاں تے تیرے لی نجات دا ذریعہ نہیں بیٹیاں تے تینوں روشنی دکھاؤندیاں نہیں بیٹیاں دے نال محبت کر پیار کر اینا بیٹیاں نو ضائع نہ کر اینا بیٹیاں نو گندیاں گالا نہ کڈیا کر رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم سنانے دارمی محبوب دی مجلس لگی ہوئی ہے محبوب دی محفل آن والا ایک صحابی آیا آندہ محبوب جی اس روایت دی سند بھی صحیح آکھن لگا محبوب جی اسی جہالت دیاں طریقیاں دی اندر ڈبے ہوئے سا محبوب جی اسی بتاں دی پوجا کریا کرنے سا محبوب جی اسی مردار بھی کھایا کرنے سا محبوب جی اسی جوہ بھی کھیلیا کرنے سا محبوب جی ہر برا کام کریا کرنے سا رب دیا سونیا نبیاں رب نے منو بیٹی عطا فرمائی سی جنہوں میں بلایا کرنا سا آواز دیا کرنا سا میری بیٹی میری آواز تے دوڑ کے آیا کر دی سی میری بیٹی میری آواز تے دوڑ کے آیا کر دی سی رب دیا سونیا نبیاں رب دیا سونیا محبوبہ جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب جی ایک دفعہ میں اپنی بیٹی نو آواز دیتی میری بیٹی دوڑ کے آئی دوڑ کے آن دیئے میری بیٹی میں اپنی بیٹی نو بازو تو پکڑنا بازو تو پکڑ کر کے میں کمیں تے لے جانا میں جدن کھو تے لے جانا لے جا کر کے میں اپنی بیٹی نو اس کھو دے اندر تکا دینا او دی زبان دے وچوں الفاظ نکل دینے ہائے ابا جان ہائے ابا جان ہائے ابا جان رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب نے سنیا میرے نبی دیاں اکھاں تر ہو گئیاں محبوب رون لگ پہ رقیق القلب ہو نبی صحابہ دے وچوں ایک صحابی بول کے کہن لگا تو تے رب دے پیارے محبوب جناب محمد
صلی اللہ علیہ وسلم نور الا دیتا ہے. کیوں یہ الفاظ کہنی؟ رب دے محبوب نے فرمایا آن والیاں پھر ذرا الفاظ دہرائیں پھر ذرا لفظ کمی. محبوب جی جدن میں اس بچی نو کنویں دے وچ تکا دیتا وہ بچی کہندی سی ہائے ابا جان ہائے بابا جان. رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی داڑھی مبارک آنسواں دے نال تر ہو گئی. آکھن لگا محبوب جی اتنا بڑا جرم کر چکیا ہوں اتنا بڑا جرم ہے کیا میرا رب منو معاف کرے گا کہ نہیں؟ کیا اللہ منو معاف کرے گا کہ نہیں؟ رب دے سونے حبیب صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میرے صحابی ایمان لیان تو بعد پچھلے جتنے گناہ نے اللہ اسلام دی برکت دی وجہ تو رب سارے معاف کر دے گا کیونکہ قرآن نے کیا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. کل قیامت دا دن ہوئے گا تیاں نو مارو نہ میرے ویر بیٹیاں دے نال اچھا سلوک کر. آویک میرے ہاتھ دے اندر قرآن ہے آویک بیٹی دا ذکری بیٹی دا تذکرائی اللہ دا قرآن بنیا ہے. رب کی فرما رہے نے اِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّ إِنِّي نَظَرْتُ لَكَ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا فَتَقَبَّلْ مِنِّي إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ. رب دے قرآن نے بیان فرمایا ہے جدن کیا عمران دی بیوی نے اِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّ إِنِّي نَظَرْتُ انی نظرت لک ما فی بطنی. اللہ جڑا میرے پیڑ دے اندر ہے اللہ میں تیری نظر کرنی ہاں. اینا کول اولاد نہیں مفسرین نے لکھیا مورخین نے لکھیا ایک دن ویکھ دیاں کی نے گھر دے اندر ایک درخت ہے درخت دے اوتے ایک چڑیا بیٹھی ہوئی ہے. چڑیا اپنے چھوٹیاں چھوٹیاں بچیاں نو کھلا رہی ہے بچیاں دے نال محبت کر رہی ہے. دل دے اندر خیال پیدا ہویا رب دے سامنے دعاواں کر دیاں نے اللہ دے سامنے التجاواں کر دیاں نے. آخر او بھی لمحات ہوندے نے فلما وضعتها قالت رب انی وضعتها انثى واللہ اعلم بما وضعت وليس الذکر کالانثى وانی سمیتها مریم وانی اعیذها بک وذریتها من الشیطان الرجیم. آخدیاں کی نے جدن ہون پیدا ہوئی تے بیٹی پیدا ہوئی آکھن لگیاں اللہ اے تے بیٹی پیدا ہوئی ہے میرے دل دے اندر سی شاید بیٹا ہوئے گا لڑکی لڑکے دی طرح تے نہیں ہویا کر دی اللہ بہتر جان دے زن تے آکھن لگیاں میں اے دا نا ہون مریم رکھنیاں اللہ میں پناہ دینیاں اس نو تے دی اولاد نو شیطان مردود دے کولوں او بیٹیاں دے کولوں فیصلہ بادیا کیوں نفرت کر رہے ہیں. صحیح بخاری کتاب الادب رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم سارے درود پڑھی جاؤ. جمعے کے درمیان درود پڑھنا مانے نہیں بلکہ برکت آیا کر دیئے رحمت ہویا کر دیئے. رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم کروڑ بار صلی اللہ علیہ وسلم محبوب دی زوجہ محترمہ ام المومنین امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہ اما جان بیان کر دیا نے ایک دفعہ میرے دروازے تے دستخط ہوندی ہے ایک آن والی عورت ہوندی ہے آ کر کے سوال کر دیئے آ کر کے کہیں دیئے اے مومنہ دی امی جان ذرا منو رب دے نام تے کوئی چیز دے وہ. اما جان کہیں دیا نے میں اپنا سارا کار ویکھنیاں کار دے وچ صرف ایک کھجور نظر آؤں دیئے اور کوئی چیز نہیں. فیصلہ بادیا تیرے کار دے اندر وافر مقدار ساریاں چیزاں موجود نے اے دے باوجود تو اس پروردگار دا شکر ادا نہیں کردا. رب دا شکر ادا کیتا کر جے اگر تو رب دا شکر ادا کریں گا اللہ ان
شکرتم لازیدنکم، تیرا کم ہے رب دا شکر ادا کرنا، رب تینوں وافر مقدار عطا فرمائے گا، رب تینوں بہتا عطا فرمائے گا۔ امی جان نے ویکھیا صرف اکو کھجور لیا کر کے دیا تھیلی تے رکھ دیے، فشقت لہا، اس بی بی نے او دے دو ٹکڑے کیتے، ایک ٹکڑا ایک بچی دے منہ دے اندر، دوسرا ٹکڑا دوسری بچی دے منہ دے اندر، اس ہن کھجور دی گٹھلی نو اپنے منہ دے اندر پوندی ہے، پا کر کے چوسنا شروع کر دیندی ہے۔ ہن اے بی بی شکر کردیاں ہویاں اٹھ کر کے چلی جاندی ہے، تھوڑی دیر گزردی ہے، رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی تشریف لائے۔ امی جان فرمان لگیاں محبوب جی انج آج میرے دروازے تے ایک عورت آئی ہے، او دے نال چھوٹیاں چھوٹیاں سریاں والیاں او دیاں دو بیٹیاں کالے جے رنگ دیاں۔ محبوب جی میرے کار دے اندر صرف اکو کھجور سی، محبوب میں او دیا تھیلی دے رکھی، اس بی بی نے او دے دو ٹکڑے کی، ایک ٹکڑا ایک بچی دے منہ دے اندر، دوسرا ٹکڑا دوسری بچی دے منہ دے اندر۔ محبوب جی وہ اپنے منہ دے اندر گٹھلی چوس دی رہی۔ رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب نے سنیا، آپ نے فرمایا عائشہ سن لا دھیان نال، جیڑا شخص بیٹیاں دے معاملے دے اندر آزمایا گیا، لے جائیں فیصلہ بادیہ کلیجے تے لکھ کے لفظ لے جائیں، صحیح بخاری کتاب الادب او دے اندر اے الفاظ نہیں، میری گل نہیں ہو، رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے الفاظ نے، محبوب نے فرمایا او میری عیش دھیان نال سن لا، جیڑا شخص جیڑا بندہ بیٹیاں دے معاملے دے اندر آزمایا گیا، بیٹیاں دے معاملے دے اندر ازمائش وچ پایا گیا، کل قیامت دا دن ہوئے گا، اے بچیاں اس بندے دے لئی جہنم تو آر بن جان گیاں، جہنم تو پردہ بن جان گیاں، جہنم تو آڑ بن جان گیاں، جہنم تو پردہ بن جان گیاں۔ اے بیٹیاں تے تیرے لئی جہنم تو آڑ نہیں فیصلہ بادیاں، اے بیٹیاں تے تیرے لئی جہنم تو پردہ نہیں۔ کیوں بیٹیاں دے نال برا سلوک کرنا ہے؟ کیوں پترانوں تے بڑیاں ترجیحاں دیندا پھرنا ہے؟ بیٹیاں دے اتے تے بڑے مال خرچ کردا پھرنا ہے تے تیاں نو تکے دیا کرنا ہے۔ کنے کو سال تیرے گھر دے اندر گزارے گی تیری بیٹی، کتنا کو عرصہ رہے گی تیرے گھر دے اندر تیری بیٹی، کتنے کو سال گزارے گی؟ کدی کلا بیٹھ کر کے سوچی، تنہائی دے اندر بیٹھ کر کے سوچی؟ رب دی قسم ہے 17-18 سال دا عرصہ تیری بیٹی تیرے گھر دے اندر گزارے گی، آخر اگلے گھر جائے گی، آخر دوسرے گھر دے اندر جائے گی، تے نال اے بھی ویکھیا کر پتہ نہیں اگلے گھر دے اندر تیری بیٹی دے نال پتہ نہیں کی سلوک ہوئے گا، پتہ نہیں جی دے نال تو نکاح کر رہے ہیں، شاید اللہ نہ کرے، او ویر رب نہ کرے، او درندہ نہ نکل آئے، او حیوان نہ ہوئے، او بھیڑیاں نہ ہوئے۔ اللہ دی قسمیں کہیں ایسے طرح دے بھی والدین نے تیاں نو لاڈاں دے نال رکھیا، بیٹیاں دی ہر چیز دا خیال کیتا، تیاں دے نال محبتاں کیتیاں، تے جدن بیٹی نو رخصت کر دیتا، اگلے گھر دے اندر بیٹیاں چلیاں گئیاں۔ ہن اگو جی دے نال نکاح کیتا ہے، او انسان نہیں بلکہ او تے حیوان ہے، او درندہ ہے، او ظلم کرتا ہے اے دی بیٹی تے۔ پلا او بیٹی کیویں گھر آ کے دسے اپنے والد دی پگ تو ڈردیاں ہویاں، کئی تیاں ساری زندگی ظلم برداشت کر لیندیاں نے۔ میں فیصلہ بادیوں، میرے ہاتھ دے اندر قرآن ہے، میں کیویں ہاتھ جوڑ کے جاواں؟ آؤ سن لو دھیان نال،
جدن بیٹی نو رخصت کرن لگے یہ بھی بیٹی نو آکھیا کر میری پیاری بیٹی جنوں میں تینوں دوسرے گھر دے اندر رخصت کر رہی ہاں اگر وہ درندہ نکل آئے اگر وہ حیوان نکل آئے میری پیاری بیٹی میرے گھر دے دروازے تیرے لئی 24 گھنٹے کھلے نہیں میری بیٹی میرے گھر دے اندر آئی میری بیٹی ظلم نہ برداشت کری میری بیٹی ستم نہ برداشت کری آویک رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم شاید تینوں اثر نہیں ہوئے گا پتھر دل نے جے رب نے تینوں بیٹیاں دیتیاں نے فیصلہ پا دیا ذرا کلیجے تے ہاتھ رکھ کے ویکھی بیٹیاں تے پیاریاں ہی بڑیاں ہویا کر دیاں نے بیٹیاں تے محبوب ہی بڑیاں ہویا کر دیاں نے بیٹیاں تے والدین دی خاطر اپنیاں گردناں جنوں جھکا لیا کر دیاں نے محبوب تشریف فرمانے رب دے سونے نبی دے کول ایک صحابی بیٹھا ہے یہ چھوٹا جہا بیٹا کھیلدا ہویا آ کر کے جتنے دے سامنے ہوندا ہے یہ صحابی نے اپنے بیٹے نو پکڑیا او دے بوسے دیندا ہے او دے رخسار چومدا ہے او دا متھا چومدا ہے اپنی ران دے اوتے بیٹھا لیندا ہے تھوڑی دیر گزر دی ہے یہ دی چھوٹی جی بیٹی او بھی کھیلدی ہوئی آئی یہ صحابی نے بیٹی نو بوسا نہیں دتا بیٹی دے نال محبت نہیں کیتی بیٹی دے نال پیار نہیں کیتا رب دی قسم ہے اس رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے محسوس کر لیا اس رقیق القلب نبی نے محسوس کر لیا محبوب نے فرمایا میرے صحابی کام چنگا نہیں ہو کیتا اچھا نہیں ہو کیتا میرے صحابیہ اس تیرے دل دے اندر کی خیال جائے گا اس بیٹی دے دل دے اندر کی خیال جائے گا میرے باپ نے میرے ویر دے نال تے محبتاں کیتیاں میرے ویر دے نال تے پیار کیتا میرے ویر دی پیشانی نو چومیا میرے باپ نے میرے نال محبت کیوں نہیں کیتی میرے باپ نے میرے نال پیار کیوں نہیں کیتا محبوب نے فرمایا میرے صحابی انج نہ کیتا کر انج نہ کرو میرے صحابی جنہ پیار تے محبت بیٹے نال کرنا ہے انہی پیار تے محبت بیٹی نال بھی کیتا کر تیاں دے نال بھی انج پیار کرو بیٹیاں دے نال بھی انج پیار کرو اور سن لو دھیان نال دیکھو رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم فیصلہ بادیاں کیونکہ میرے آنسو کیوں گردے نے کیونکہ میں بیٹی والا ماں منوں بھی رب نے بیٹی عطا فرمائی ہے رب دی قسمیں اگر جے بیٹیاں اتنی بری چیز ہوندیاں اتنی بری چیز ہوندیاں رب میرے نبی نو کدی 4 بیٹیاں نہ دیندا رب نے اپنے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب نو 4 بیٹیاں عطا فرمائیاں لوگوں میرے نبی دیاں شہزادیاں میرے نبی دیاں تیاں میرے نبی دیاں بیٹیاں میرے نبی دیاں بیٹیاں دا ذکر آئے رب دا قرآن بن جائے رب فرما رہے نے اللہ دا قرآن یا ایوہ النبی قل لازواجکا و بناتکا وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ يُدْنِينَ عَلَيْهِنَّ مِنْ جَلَابِيبِهِنَّ ذَلِكَ أَدْنَىٰ أَنْ يُعْرَفْنَ فَلَا يُؤْذَيْنَ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا میرے نبی نو رب نے 4 بیٹیاں عطا فرمائیاں اب ایک غزوہ بدر دی تیاری ہو رہی ہے غزوہ بدر حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ آپ بھی تیاری فرما رہے ہیں رب دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم میرے نبی دی لخت جگر میرے نبی دی شہزادی میرے نبی دی جگر دا ٹکڑا حضرت سیدہ رقیہ بنت محمد صلی اللہ علیہ وسلم بیمار نے محبوب فرما رہے ہیں عثمان رضی اللہ تعالیٰ تو بدر دے اندر نہ جا
تو ایتھے مدینے دے اندر رہ کے میری بیٹی دی تیمارداری کر، میں محمد صلی اللہ علیہ وسلم جس حال دے اندر بھی ہواں گا میں تینوں بدر دے اندر مکمل شریک سمجھاں گا، رب تینوں بدر دے غازیاں دے وچ شامل فرمائے گا۔ حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے اندر رہندے نے، او تیاں بڑیاں محبتاں کردیاں نے، بیٹیاں بڑا پیار کردیاں نے، ادھر مدینے دیاں گلیاں نے، مدینے دیاں گلیاں دے اندر گلاں ہو رہیاں نے، آج تے یہودی تے عیسائی بھی بکدے پھر دے نے، غزوہ بدر دے وچوں محمد صلی اللہ علیہ وسلم نو آپ دے صحابہ نو ابو جال تے او دے بیلی واپس نہیں آن دین لگے۔ یہ خبراں حضرت سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہ انہاں دے ہمیں کناں تک پہنچ دیاں نے۔ حضرت سیدہ رقیہ انجا آسمان دے والا ہاتھ اٹھوں دیاں نے، یا حیو یا قیوم برحمتک استغیث، اے زندہ تے قائم دیم میرے باپے تے میرے باپے دے صحابہ دی مدد فرما۔ حضرت سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ عثمان ذرا بدر دے رستے تے جاؤ، کوئی بندہ آندا ہویا دکھاڑی دے وے، جا کر کے پتہ کر کے او میرے باپے محمد دا حال کیے صلی اللہ علیہ وسلم۔ حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ آپ جاندے نے واپس آندے نے، رقیہ کوئی خبر نہیں آئی رضی اللہ تعالیٰ عنہ، طبیعت اور زیادہ خراب ہو جاندی ہے۔ عثمان ذرا پھر دوبارہ جایا جے، حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دوبارہ جاندے نے، ادھر سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار دی انج کر کے آسمان دے وال اٹھے ہوئے نے، نال دعاواں کر رہیاں نے، روندیاں روندیاں ہاتھ آہستہ آہستہ تھلے آ رہے نے۔ حضرت سیدہ فاطمہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دیاں تیاں نے ہاتھ پکڑے، سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو جا چکیاں نے، انا للہ و انا الیہ راجعون، ادھر بدر فتح ہو چکیا ہے۔ حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ خوشی دے نال دوڑ دے ہوئے گھر دے اندر داخل ہوندے نے، جدن گھر دے اندر داخل ہوئے نے ویکھ دے کی نے گھر دے وچوں نبی دیاں بیٹیاں دے رون دی آواز آ رہی ہے، اے ام کلثوم فاطمہ سلام اللہ علیہ، کی ہویا کی بن گیا؟ رقیہ دنیا تو چلی گئی، رقیہ فوت ہو چکی ہے سلام اللہ علیہ۔ حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ رو رو کر کے داڑھی مبارک تر ہو چکی ہے، کفن و دفن دا اہتمام کیتا جاندا ہے۔ حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ قبرستان دے اندر پہنچ دے نے، نبی دی بیٹی نو دفن کیتا جا رہا ہے۔ ادھر رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی صحابہ دے نال تشریف لے آ چکے نے، میرے نبی دی کفیت کیے، تیاں نو کیوں گالا دینا ہے بد نصیبہ کر جا کے، بیٹیاں تے کیوں سارے غرور اتارنا ہے کر جا کے، بیٹیاں تے کیوں سارے روب اتارنا ہے کر جا کے، کوئی اور تینو جگہ نہیں مل دی۔ آویک میرا نبی ایک سیڑ تو لے کے دیکھی جا رہا ہے، منو فلاں بھی نظر آ رہا ہے، فلاں بھی نظر آ رہا ہے، فلاں بھی نظر آ رہا ہے، اس مجمع دے اندر میرے عثمان نہیں رضی اللہ تعالیٰ عنہ، اور لوگوں میرا عثمان منو محمد نو نظر نہیں آ رہا صلی اللہ علیہ وسلم، اس مجمع دے اندر میری رقیہ نظر نہیں آ رہی، اس مجمع دے اندر میری ام کلثوم فاطمہ نظر نہیں آ رہی۔ ایک صحابی اگے بڑھ دائے، نبی پاک دیا متناشی نظرانو بھانپ دا ہویا صحابی جا کر کے میرے نبی دے کندے تے ہاتھ رکھ دائے، کندے تے ہاتھ رکھ کے کہیں دے محبوب جی تواڈیاں نظراں جنہاں نو تلاش کر رہیاں نے، تواڈی بیٹی سیدہ رقیہ سلام اللہ علیہ منا مٹی تھلے تواڈا راہ ویندیاں ویندیاں دنیا تو چلی گئی ہے۔ میرے نبی دی رو رو کر کے داڑھی مبارک تر ہو گئی، میرے نبی دی رو رو کر کے داڑھی مبارک تر، رب دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم
آپ فرما رہے نے دلونی علی قبریہاں، اے میرے صحابہ منو میری رقیہ دی قبر تے لے کے چلو۔ حضرت سیدہ رقیہ سلام اللہ علیہ انہاں دی قبر تے لے جایا جاندا ہے۔ میرا نبی دیر تک کھڑیاں ہو کر کے رو کر کے دعاواں کردا رہیا، لوگوں کی جان دیو بیٹیاں دے بارے۔ آ سنتیاں نال اگست دا مہینہ ہی، اج 9 اگست جاننا ہے، اگست دے مہینے دے اندر تیرا پاکستان، یہ تیرا پاکستان آزاد ہویا، یہ تینوں ملک ملیا۔ کی جاننا ہے کتنیاں قربانیاں تو بعد، کی جاننا ہے پاکستان تینوں کس طرح ملیا۔ آ سنتیاں نال بیٹیاں دا ذکر ہو رہا ہے۔ آ میں تینوں سبق دے کر کے جانا چاہنا، کتاب دا نام آزادی کی قیمت، عبدالوارث ساجد نے رلا دین والے جملے لکھ چھڈے۔ ایک واقعہ دردمند لکھ دائے، سچا واقعہ، آزادی کی قیمت کتاب دا نام ہی، صفحہ نمبر 49 او دے الفاظ نے، بابے دا نام بابا اللہ بخش بیان کی کردہ ہے۔ آندہ لوگوں آؤ سن لو تیان نال میں نوجواناں نو بھی کہاں گا، اس مسجد دے اندر آن والے نوجوانوں تینوں تے بڑے گانے پسند نے، تو تے اپنی فیس بک دی ہسٹری تے بھی گانا لاؤنا ہے، تو تے اپنے واٹس اپ دے سٹیٹس تے بھی گانے لاؤنا ہے۔ آج تو انہاں ہندوؤں دی نقل مار دیاں ہویاں، اپنا لباس بھی اسی طرح دا پہننا ہے، اپنا تو انہاں دی چال ڈھال اسی طرح دی کوشش کرنا ہے۔ او میرے ویر تو جاندا نہیں تیرے تے کتنا ظلم ہویا ہے، مسلماناں دیاں کتنیاں بستیاں انہاں ظالماں ہندوؤں نے اجاڑ چھڑیاں، کتنا ظلم تے ستم کیتا انہاں سکھاں نے۔ اے بابا لکھدا کیے، بابا دسدا کیے، اگے 14 اگست سن 1947 اعلان ہون والا ہے، گھر دے اندر خوشی خوشی آوندا ہے، نی میری گھر والیاں پاکستان جان واسطے تیار ہو جا۔ باقی دے بھی خاندان والے گھر والے بھی تیار نے، خاندان والے بھی تیار نے۔ ایک ٹرک جڑا کرائے تے لے چکے ہیں، صبح دے 2 یا 3 بجے اپنے گھر دے سامنے سڑک دے اتے ٹرک آئے گا۔ بابا اللہ بخش گھر دے اندر گلاں کر رہا ہے، بابے اللہ بخش دی اکو رب نے بیٹی عطا فرمائی، نہ اور بیٹی دینا بیٹا جدا نام مریم، 7 سالاں دیئے بچی ہون ہوندا کیے۔ او میرے ویرو وطن نو چھڑنا بڑا اوکھا ہویا کردا ہے، حویلیاں چھڑنیاں جتھے انسان نے زندگیاں گزاریاں ہون۔ اج تے میرا نوجوان انہاں سکھاں دیاں گانیاں دیاں نقلاں مار مار کے اپنے دل دی تسکین نو مکمل کردا پھردا ہے۔ اج دا میرا نوجوان ہتھاں دے اندر کڑے پا کے، ہتھاں دے وچ دھاگے بن کے انہاں ہندوؤں دیاں تو رسماں کردہ پھرنا ہے۔ تو جاندا نہیں تیرا کس طرح انہاں نے خون بہایا ہی۔ اب ایک بابا اللہ بخش کہندا ہے اکھے رات دا 2 دا وقت، رات نو ضروری سامان، ضروری زیورات تے پیسے لے، اکھے پیسے لے کے رات دے 2 دا وقت آ کر کے ٹرک دے اندر بیٹھ جانا، خاندان والے بھی ٹرک دے اندر آ کر کے بیٹھ جاندے نے۔ اکھے میری بیٹی بیمار ہے، بیٹی دی ڈاڈی طبیعت خراب، اکھے بیٹی نو ڈاڈا بخار دی وجہ تو میری بیٹی رونا شروع کر دیندی ہے۔ میری بیٹی دیا اکھاں دے وچ آنسو نے، میں بیٹی نو منع کرنا، اے میری پیاری بیٹی اچھی آوازاں نہ کڈ، اچھی آوازاں نہ نکال، ساڈے ہندو بھی دشمن انہاں کھیتاں دے اندر چھپے ہوئے۔ اج تے سکھاں دے نال بڑیاں پیار دیاں پنگاں پائیاں جاندیاں نے۔ اج میرے ملک دے اندر گردواریاں نو نویں سر تو تعمیر کیتا جاندا ہے۔ آ سوال کر میرے کولوں، میں ننکانے دا پسن والا، ننکانے دے اندر 5 گردوارے، کتنا زیادہ پروٹوکول سکھاں نو دتا جاندا ہے۔ او ویر تو جاندا ہی نہیں، او بھائی تینوں پتہ ہی نہیں تیرے تے ظلم کس طرح دا ڈھایا گیا، تیرے تے ستم کس طرح دا کیتا گیا۔ او بیان کی کردا ہے اگے کھیتاں دے اندر چھپے ہوئے سکھ آ کر کے حملہ آور ہو جایا کردے سن۔ خاندان والے کہن لگے اللہ بخش بیٹی نو چپ کروا، بیٹی نو کہے اچھی آواز نہ کڈے، اچھی روے نہ، جے بیٹی تیری روئے گی تھلے ٹرک تو اتار دیواں گے، تینوں بھی اتاراں گے۔
बेटी तेरे नूं भी उतारांगे, बीवी तेरे नूं भी उतारांगे, बाकी दे खानदान वालियां नूं भी उतार देवांगे। अगे ट्रक ते किसे नूं नहीं रहन देवांगे, बाकी दियां सारियां दियां जानां दा दुश्मन ना बन। अगे वो बच्ची बीमार है, नाकाम कोशिशां बच्ची नूं चुप कराउण दियां कीतियां जा रहीआं ने, पर वो बच्ची किस तरह चुप करे। अगर वो भी लम्हात होंदे ने, सारे फैसला की करते ने कि सारियां दियां जानां ना लवो, सिख आ जाणगे, आ करके तबाहियां मचा देणगे, गर्दनां उतार देणगे। इस बच्ची नूं उतारो ट्रक तो थल्ले। अगे मैं अपनी धी नूं पकड़ना वा, पकड़ करके मैं बाजू दे नाल रोना वा, बाजू दे नाल लगा करके मैं दूर ले जाना वा। मैं दूर ले जा करके आ वेख बेटी दी कुर्बानी। पाकिस्तान तेनू बनिया होया मिलिया, पाकिस्तान दे बारे तू की जानना है नौजवाना। अज तू ते गल्लां ते झंडे बनवा के, अज तू ते मोटरसाइकिलां दे सलेंसर उतार करके तू ते मिली नगमे गाउंदा फिरना है। तेनू पता ही नहीं वो वीर इस मुल्क दे लई किन्नियां कुर्बानियां पेश कीतियां गईयां। आखे मैं बेटी नू उंगली दे नाल लगाया, मैं दूर जा करके दरख्त दे थल्ले बैठा होना। मैं बेटी नू दरख्त दे थल्ले बैठा करके मैं बेटी दे सिर दे उत्ते हाथ रखना। मैं बेटी दे सिर ते हाथ रख के मैं कहना ले बेटी अल्लाह दे हवाले, मेरी बेटी पाकिस्तान तो कुर्बान, मेरी धी पाकिस्तान तो कुर्बान। लो बेटी अल्लाह दे हवाले, रब दे सपुर्दे। अखे मैं जदन ट्रक वाल दौड़ना वा, वो मेरी बेटी आ करके मेरिया लत्तां दे नाल चिमटती है, चिमट करके मैनू सवाल कर दिए, बाबा जान क्या उस पाकिस्तान दे अंदर मेरे वास्ते जगह नहीं? क्या उस पाकिस्तान दे अंदर मेरे रहन वास्ते जगह मौजूद नहीं? बाबा मैनू क्यों इस जंगल दे अंदर छड़ के जा रहा है? बाबा तेरी बेटी नू कोई भेड़िया खा जाएगा, बाबा मैनू डर लग रहा है। ना बाबा इवें कर। अखे मैं अपने कन्ना दे अंदर उंगलियां दे लेना, मैं दौड़दा होया आ करके मैं ट्रक ते चढ़ना, मैं ट्रक ते सवार होना वा। मेरी बीवी आहिस्ता आहिस्ता रोना शुरू कर दिए। मेरी बीवी अपने कलेजे ते हथ रख दिए। रब ने इको बेटी अता फरमाई सी, इको बेटी दी सी, वो भी पाकिस्तान तू कुर्बान है, वो भी पाकिस्तान तू नछावर कर चुके हैं। आखे जदन पाकिस्तान पहुँचने चंद दिन गुजरते ने, मेरी घर वाली ने सदमा बर्दाश्त ना किया बेटी दा। बेटी दे सदमे किवें बर्दाश्त होया करते ने। मेरी घरवाली दुनिया तो चली गई। वो मेरे वीर की जाने, ये ते बेटियां तेरे नाल बड़ी मुहब्बत कर दियां ने, ये बेटियां तेरे नाल बड़ा ही प्यार कर दियां ने, ये बेटियां ते इस तरह तेरे लिए मुहब्बत कर दियां ने। तेरी पगड़ी दी खातर, तेरी पग दी खातर अपने ससुराल दे अंदर हर जुल्म बर्दाश्त कर लेंदियां ने, हर सितम बर्दाश्त कर लेंदियां ने। आ करके कदियां अपने मापियां नू परेशान नहीं कर दियां। वो मेरे वीर अपनियां बेटियां दे नाल मुहब्बत कर, प्यार कर। अपनी बेटी नू जदन तेरे घर दे अंदर आए, बेटी नू कलेजे दे नाल लगाया कर, बेटी नू हौसले दिता कर, बेटी दा मत्था चुम्या कर। ये भी मेरे नबी दा तरीका ही। पुछी मोहतरम मौलाना जाहिद डोगर साहब नू, रब दे प्यारे महबूब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दी जदन लाडली बेटी, आप दी शहजादी बेटी हजरत सैयदा फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा सलामुल्लाहि अलैहा जदन घर दे अंदर दाखिल होया कर दियां, रब दे सोने नबी ने वेखना मेरी लाडली बेटी आ गई है, मेरी शहजादी बेटी आ गई है। महबूब ने उठ करके जा करके बेटी दा इस्तकबाल करना। मेरे नबी ने बेटी दी पेशानी चुमनी, मेरे नबी ने बेटी नू कलेजे दे नाल लगाउणा, मेरे नबी ने बेटी नू बैठाना, बेटी नू जगह देनी। तू ते तियां दे नाल नफरतां ही करता फिरना है, तू ते नफरतां दियां ही दीवारां चुकी फिरना है, तू ते बेटियां नू मनहूस समझदा फिरना है, तू ते बेटियां नू ही गालां देंदा फिरना है, ते नाल बेटियां नू जायदातां तू महरूम करदा फिरना है। ओ मेरे वीर ए ना होए कल कयामत दा दिन होए, रब दा दरबार लगा होए, मैं तरला
پا کے جاواں گا فیصلہ آبادیاں انہاں بیٹیاں نو قتل نہ کرو میرے ویر الٹرا سون کروانا ہے الٹرا سون کروا کر کے جدن تینوں پتا چلدا ہے گھر دے اندر بیٹی آن والی ہے تیرے چہرے تے 12 کیوں بج جاندے نے تو کیوں پریشان ہو جانا ہے تو کیوں اے سلامہ کرنا ہے مینوں بیٹی نہیں چاہیے دی او میرے ویر صحیح مسلم دے اندر الفاظ نے رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے فرمایا جس انسان نو رب نے 2 تیاں عطا فرمائیاں جس شخص نو رب نے 2 بیٹیاں عطا فرمائیاں اس انسان نے اپنیاں بیٹیاں دے کھان دا خیال رکھیا انہاں دے پین دا خیال رکھیا ایتھے ہوندا کی بیٹے واسطے آملیٹ بیٹے واسطے گوشت بیٹے واسطے بہترین کھانے بیٹے واسطے ساریاں سہولتاں تے بیٹی نو آکھیا جاندہ ہے تیرا کیڑا گوشت دینا ہے اگر تیرا کیڑا گوشت دیتا جانا ہے نانا میرے ویر اس طرح دے معاملے نہ کر رب دے سونے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں دا کھان دا خیال رکھدا ہے انہاں دے پین دا خیال رکھدا ہے انہاں دے پہنن دا خیال رکھدا ہے انہاں دی اچھی تے بہترین تربیت کردا ہے پھر انہاں دا اچھی جگہ تے نکاح کر دیندا ہے محبوب نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا قیامت دا دن ہوئے گا آپ نے فرمایا وہ بندہ میرے نال جنت دے اندر اسی طرح ہوئے گا جویں دوویں انگلیاں نے اسی طرح جنت دے اندر اسی طرح میرے نال ہوئے گا اج فیصلہ کر کے جائیں اس مسجد دے اندر آن والیا کل قیامت والے دن رب دے نبی دا ساتھ لینا ہی کل قیامت والے دن محبوب دا ساتھ لینا ہی پھر تیاں دے نال اچھا سلوک کر پھر بیٹیاں دے نال نفرت نہ کر پھر بیٹیاں دے نال محبت کر بیٹیاں دے نال پیار کر آویک آوی بیٹیاں نہیں آویک اللہ دا قرآن اللہ دا قرآن بن گیا وقت مختصر موضوع بڑا طویل اللہ دا قرآن 20 پارہ رب کی فرما رہے ہیں سورت دا نام سورہ قصص وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ کیسیاں بیٹیاں زن تو تے کہنا تیاں نو کی کرنا ہے آویک تیاں دا ذکر رب دا قرآن بنیائی اللہ دا کلام بنیائی قیامت تک انشاءاللہ رہے گا وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ فَسَقَىٰ لَهُمَا ثُمَّ تَوَلَّىٰ إِلَى الظِّلِّ حضرت سیدنا موسیٰ علیہ السلام آپ جدن مدین دے اندر پہنچ دے نے ویکھ دے کی نے 2 با پردہ عورتاں 2 با پردہ بچیاں جڑیاں اپنیاں جانواراں نو پانی پلاونا چاہندیاں نے حضرت سیدنا موسیٰ علیہ السلام آپ سوال کر دے نے تسی اپنے جانواراں نو کیوں روکیا ہویا ہے یہ لوگ جڑے پانی پلا رہے نے بچیا کچیا ہونے اپنیاں بکریاں نو پانی پلاوندیاں نے تسی کیوں کلیاں آئیاں جے کس وجہ تو تسی کلیاں آئیاں جے حضرت سیدنا شعیب علیہ السلام انہاں دیاں صاحبزادیاں تیاں تے تیاں ہویا کر دیاں نے پردے دے وچوں رون دیاں آوازاں آئیاں رو کر کے کہیں دیاں نے کی سوال کرنا ہے رب نے سانو ویرا تا کوئی نہیں فرمایا وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ ساڈا بابا بڈھا ہے ساڈا بابا بڈھا ہو چکیا ہے اسی تاں اس وجہ تو دوویں اسی پینا بکریاں جنگل دے اندر چار دیاں پھرنیاں وا او میرے ویر اگر بیٹیاں اتنی بری چیز ہوندیاں رب کدی بھی اپنے نبی شعیب علیہ السلام نو 2 بیٹیاں کدی بھی عطا نہ کردا تو کیوں نفرتاں کردا پھرنا ہے تو کیوں بیٹیاں نو تانے دیندا پھرنا ہے کیوں کہنا ہے بیٹیاں منحوس نے نانا میرے ویر تیاں دے کلیجے بڑے دکھیا کر دینی تیاں دے کلیجے بڑے نرم ہویا کر دینے بیٹیاں نو کلیجے دے نال لگایا کر بیٹیاں نو تسلی
तसल्ली दिता कर, बेटियां दे सिर दे उत्ते हाथ रखिया कर, बेटियां दे नाल मुहब्बतां कीता कर। अगर तू बेटियां दे नाल मुहब्बत करेगा, प्यार करेगा, कल क़यामत दा दिन होएगा, अल्लाह जन्नत दे अंदर महबूब दा साथ नसीब फरमाएगा। अगर दुनिया दे उत्ते बेटियां दे नाल मुहब्बत करेगा, प्यार करेगा, रब वाफर मिकदार रिज़्क अता फरमाएगा, अल्लाह रोज़ियां दे अंदर बरकतां भी पैदा फरमाएगा, अल्लाह अपनी खास रहमत भी फरमाएगा, अल्लाह घर दे मामलात भी दुरुस्त फरमाएगा। एक मुहद्दिस दे बारे में जो अल्फाज पढ़े वो भी सुन नहीं, वक्त ख़त्म हो चले आए। मुहद्दिस लिखदा की है आखे मैं जदन भी परेशान होना, मैनू जदन भी कोई परेशानी होनी, मैं अपनिया बेटियां नू कहना नहीं मेरी बेटियों तुहाडा बाबा बड़ा परेशान है, तुहाडा बाप बहुत परेशान है, दुआ करो। मेरियां तियां ने मुसल्ले डाले ने, मेरियां बेटियां ने मुसल्ले ते खड़िया हो जाना, रब दे सामने चुक जाना, नमाज पढ़नी। आखे रब ने मेरियां परेशानियां दूर कर छड़नियां। जे अगर तेरे घर दे अंदर भी बेटियां ने, अगर जे तेनू दुख घेर चुके ने, अगर जे तेनू मुसीबतां दे पहाड़ घेर चुके ने, फिर बेटियां दे कोलों दुआ करवा, इन्हां धीयां धैणी दे कोलों दुआ करवा। रब दी कसम है तेरा काम में दुआ करवाना, रब दा काम है। अल्लाह तेरियां सारियां परेशानियां दूर करेगा, रब तेरे सारे दुख भी दूर करेगा, रब तेरे सारे गम भी दूर करेगा। अल्लाह तेरी दुनिया भी बेहतर बनाएगा, अल्लाह आखिरत भी बेहतर बनाएगा। बेटियां कोलों दुआ करवाओ, बेटियां दे नाल मुहब्बत करो, प्यार करो, उल्फत करो। ये हुई अज दा पैगाम सी। बेटियां नाल मुहब्बत करोगे जी भाई माशाअल्लाह, बेटियां दे उत्ते तरजीह ना दो, बेटियां दे नाल मुहब्बत करो इंशाअल्लाह। फिर कदी जे रब ने दोबारा मौका अता फरमाया, मोहतरम भाई मौलाना मोहम्मद जाहिद महमूद डोगर साहब और मोहतरम हाफिज़ नज़ीर अहमद साहब, दीगर जमात दे साथी, अल्लाह सब दी मेहनत काविशों कबूल फरमाए, अल्लाह दुनिया और आखिरत बेहतर बनाए। मेरे बड़े प्यारे दोस्त मोहतरम डॉक्टर मुदस्सरुल हक साहब आफ कवैत परेशान ने, बीमार ने, मेरी दुआ है अल्लाह मोहतरम डॉक्टर मुदस्सरुल हक साहब अल्लाह ताला उन्होंने सेहत आफियत वाली लंबी ज़िंदगी अता फरमाए, अल्लाह ताला उन्होंने दुनिया आखिरत बेहतर बनाए। हाजी मुख्तार साहब आप सऊदी अरब, अल्लाह ताला उन्होंने सेहत अता फरमाए। इतने परेशान ने, अल्लाह सब दी परेशानियाँ दूर फरमाए। वमा तौफीक इल्ला बिल्लाह।